السلام علیکم۔ الحمد لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، سالانہ عظیم الشان اجتماع اور پروگرام جس کے اندر علماء کرام الحمدللہ قرآن و سنت دیاں چھڑیاں لگا رہے ہیں، اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا اللہ اس اجتماع نو ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ رب کائنات نے تمام مخلوقات جو انسان نو افضل اور اعلیٰ بنایا، جس طرح انسان نو افضل و بہتر بنایا، اسی طرح انسان دی تعلیم و تربیت واسطے افضل ترین جماعت کا انتخاب فرمایا۔ پھر ان سارے انبیاء جو آمنہ دلال علیہ السلام آپ کی ذات پاک دا اللہ نے انتخاب فرمایا۔ میرے بھائیوں، میرے برادر، رب العالمین نے انسان نال اتنی محبت فرمائی، اتنا پیار فرمایا کہ تسی اندازہ کرو
کہ آسمان بنائے، زمینہ بنائیاں، سورج بنایا، چاند بنایا، ستارے بنائے، ندی نالے چلائے، دریا اور سمندر بہائے، جس مالک نے اتنا بڑا نظام اور اتنا بڑا جہان بنایا، ساڈا ایمان اور عقیدہ اس جیسے کئی جہان رب العالمین دے کول ایک طاقت موجود ہے، ایک قوت موجود ہے، اس جیسے کئی جہان اللہ ایک سیکنڈ دے اندر بنان تے بھی قادر نے اور تباہ و برباد کرن تے بھی قادر نے۔ اس مالک نے آدم علیہ السلام دا وجود پاک کن کہہ کے نہیں بنایا، بلکہ محبت کا اظہار فرمایا اور اعلان کیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدیا، رب العالمین نے پیار محبت کی انتہا فرمائے۔ اللہ فرماندے نے خلقت بیدیا، کون کہہ کے بنان تے اللہ ذوالجلال قادر سن، لیکن بنایا نہیں۔ آدم علیہ السلام دا وجود بنایا تے اپنے ہاتھ نال بنایا ہے، اور جس انسان نال اللہ نے اتنا پیار فرمایا، اتنی محبت فرمائی ہے، وہ دی تعلیم و تربیت واسطے انبیاء علیہ السلام دی جماعت دا انتخاب فرمایا۔ اور پھر جدو ساڈی تہاڈی واری آئی، اللہ ذوالجلال نے سانو امت ساریاں امتاں وچوں اعلیٰ بنایا، امت ساریاں امتاں وچوں افضل بنایا، تے اس امت نو چونکہ افضل بنایا، اے دے واسطے استاد بھی سب نالوں افضل تے اعلیٰ بنایا۔ اور وہ استاد کون نے؟ جنہ دا نام ہے محمد۔ ذرا پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم۔ ہمت تہاڈی بھی بڑی ہے، ہر مولوی آ کے تہانوں اپنے سانچے ڈالدا، گوڈے چھڑ دو، کوئی آندا پھڑ لو، کوئی آندا جاگو، کوئی آندا سو جاؤ۔ ہمت تہاڈی بھی ہے، اجے بڑی لمبی لین پئی۔ ہاں شیر سندھ ماشاءاللہ تشریف فرمان ہے مولانا محمد ابراہیم تارک حافظہ اللہ، اور علماء کرام الحمدللہ کثیر تعداد کے اندر تشریف فرمان ہے۔ ہمت علماء دی بھی ہے، ہمت تہاڈی بھی ہے، اللہ سارے دی ہمت محنت نو قبول فرمائے۔ رب العالمین نے امت نو اعلیٰ بنایا، اور پھر اس امت واسطے استاد کا بھی اعلیٰ انتظام فرمایا، اور اس استاد دیاں ذمہ داریاں علماء کرام بیان فرما رہے سن۔ الشامل ظہیر، اللہ اس نوجوان کی عمر اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے، بیان فرما رہے سن۔ اور ساڈی زندگی دا مقصد صرف جشن نہیں، اصل ساڈی زندگی دا مشن ہے پیارے پیغمبر علیہ السلام والا جشن نہیں، نبی دا مشن اپنان کی کوشش کریے۔ اور پیارے پیغمبر علیہ السلام دا مشن کیے، اللہ نے کی ذمہ داری ڈیوٹی لگائی ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سے بات فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے ہو والذی بعث فی الامیین، جیسے اجے تک تے جاگ دو، اجے تے گھڑیاں تے 12 نہیں بجے، تواڈے اج ہولی ہولی جاگدا ہونے ہی بج چلے نے۔ او حد نگاہ الحمدللہ اجتماع انسان ہی انسان نظر آ رہے ہیں۔ اللہ اپنی رحمت دے نال جویں ایتھے اکٹھیاں فرمایا جے، حوض کوثر دے اکٹھیاں کر دینا، جنت وچ اکٹھیاں کر دینا۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاوا۔ اللہ فرماندے نے ہو والذی بعث فی الامیین، والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ تین چیزاں دا اللہ نے تذکرہ فرمایا۔ یتلو علیہ، نوٹ کر لیا دے ذرا، یتلو علیہم آیاتہ،
قرآن میں تیری عظمت تو صدقے جاواں یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ نمبر 1 اور نبی اللہ دا قرآن دیاں آیتاں آ کے سنائے گا، لوگاں دے دلاں نو شرک دے بدعات دیاں پلیتیاں تو پاک تے صاف کرے گا، انہاں نو کتاب و حکمت دا علم سکھلائے گا۔ ہن اے جڑے الفاظ نے نا یتلو یزکی یعلم، اے ہوئی الفاظ میں تھوڑا جا تانوں پیچھے لے جاواں۔ سیدنا جد الانبیاء حضرت خلیل الرحمن علیہ السلام، آپ نے جدو کعبۃ اللہ دی تعمیر مکمل فرمائی، تعمیر تکمیل تک پہنچی ہے، اللہ ذوالجلال دے پیارے ابراہیم علیہ السلام نے دعوت اور بھی بہت فرمائیاں نے، بلکہ ڈسکے والوں میں تے اس طرح بھی کہا کرنا وا، اللہ ذوالجلال فرماندے ہونگے اے میرے پیارے ابراہیم جی رب جی کی آڈر ہے، فرمایا میں تو انو اپنا خلیل آکھیا ہے۔ خلیل دا معنی ہے دوست، دوستی دے ڈسکے والے ہو کچھ تقاضے ہوندے نے، کدی اپنی منوالا کدی اگلے دی، بولو کدی من لو تے کدی منوا لو۔ اے میرے پیارے خلیل میری من گے تساں باپ دے سامنے کلمہ حق بیان فرمایا، میری من گے برادری دے سامنے دعوت حق رکھے، میری من گے وقت دے حکمران دیاں اکھاں وچ اکھاں پا کے کلمہ حق سنایا، میری من گے میری رضا دی خاطر آگ وچ چھالا مارن تو بھی گریز نہیں کیتا، میری پیارے من گے اپنی بیوی دے بچے نو جنگلہ دے حوالے کر کے آ گیا، میری من گے بیٹے دے گلے تے چھری رکھن تو بھی دریغ نہیں کیتا، میری من گے میرا کار بیت اللہ بنا دیتا، جی مالک انجیے۔ اللہ فرماندے ہونگے پیارے خلیل اینیاں جو میریاں منیاں دے ہن دوستی دا حق ایوے تساں اینیاں میریاں منیاں نے، ہن انج کرو نا تسی منگ دے جاؤ تے میں من دا جاواں گا، تسی منگ دے جاؤ میں من دا جاواں گا۔ اے میرے مالک جے پھر خلیل اللہ نے منگیا کی اقتدار منگیا، فرمایا نا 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 دولتاں منگیا نے، حکومتاں منگیا نے، دنیا دا مال منگیا، دولتاں دا نا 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 جی مالک منگیا کیے۔ الفاظ سنن والے نے فرماتے نے ربنا وبعث فیہم، الفاظ ذرا اپنے ذہن رکھے دے، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ قرآن کا تیسرا مقام اللہ ذوالجلال فرما رہے ہیں، الفاظ ایتھے بھی او ہوئی نے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ۔ الفاظ او ہوئی نے، ترتیب او ہوئی ہے، انداز او ہوئی ہے، تین اللہ ذوالجلال نے چیزاں بیان فرمائیاں۔ اے آمینہ دلال دا مشن پلے بن کے لے جاؤ، میرے پیغمبر دا مشن اپنان دی کوشش کریا کرو، آؤ ذرا محبت دا دعویٰ کرنا تے بڑا سوکھا، اس دعوے واسطے دلیل لے آنا بڑا اوکھا ہے۔ اہل حدیث نو اللہ نے شرف عطا فرمایا کہ میری
جماعت دا بچہ بچہ اپنے دعوے واسطے دلیل رکھ دے، ہاں نماز پڑھ دے، رفع الیدین کر دے تے دلیل رکھ دے، آمین بالجہر آندہ تے دلیل رکھ دے، سینے تے ہاتھ بن دے تے دلیل رکھ دے. اور میرے مسلک دا درہ امتیاز ہے کہ میرے مسلک دی ابتدا اللہ دا قرآن ملے گا اور میرے مسلک دی انتہا محمد دا فرمان ملے گا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت و شان مصطفیٰ، مرکزی جمعیت اہل پاکستان، مولانا قاری محمد حنیف ربانی صاحب. تو انعام خداوند کی دے، تو انعام میرا درہ امتیاز، تو انعام خداوند کی دے اوپر اہل ایمان، ایک قرآن محمد دجے تے سرور اچیاں شاناں تے جنہاں دے ہاتھ اے دو آیاں، جنہاں دے ہاتھ اے دو آیاں اونا پائیاں کل بلائیاں، اینا دعا دا دامن بھڑیا پھر رحمت چڑیاں لائیاں. اللہ ذوالجلال نے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا سونے مشن بیان فرمایا. اے مشن لے کے کائنات دے امام آئے جی مالک کیے، فرمایا یتلو علیہم آیات ہی، اور قرآن دیا ایتاں پڑھ پڑھ کے سنائے. اور میرے آقا علیہ السلام پیارے پیغمبر دنیا دے جلوہ گار ہوئے، آپ دنیا دے جدوں تشریف لے آئے، رب العالمین نے انہا حالات دے اندر بھیجیا، رشتے ناتے دا احترام ختم ہو گیا ہے، لوگ بیٹیاں نو زندہ زمین دے اندر دفن کر دینے والے، اپنی ستیلی ماں نال نکاح کر لینے والے، رشتے دا احترام ختم ہو چکا ہے. اللہ دا کار بیت اللہ دے اندر 360 بت رکھ دیتے گئے ہیں، جنہاں دی اللہ دے علاوہ پرستش کی جا رہی ہے، جنہاں دی جنہاں دے نام دے نظر و نیاز دیتی جا رہی ہے. اس غیر گزرے دور دے اندر شرک دے اندھیرے، بدعات دے اندھیرے، خرافات دے اندھیرے، ہر پاسے اندھیرے اندھیرے. انہاں اندھیر نگریاں دے اندر اللہ نے میرے پاک پیغمبر کو توحید و سنت دا چراغ دے کے مبعوث فرما دیتا ہے. انہاں اندھیریاں دے اندر چراغ نبی اور کیویں آئے؟ مکے چن جڑیا جگ لو ہوئی، مکے چن جڑیا جگ لو ہوئی، تے سونا کفر دی رات مٹان آیا، راہ بھلیا جاندیا
جتھے تیرے پاک پیغمبر لیٹے انہاں تے رحمت دی بارش نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا اللہ فرماندے نے یاتلو علیہم آیاتہی اس پیارے پیغمبر علیہ السلام دی آمد دا مقصد کیے آگے لوگانو اللہ دے قرآن دیاں آیتاں سنائے اور میرے پاک پیغمبر علیہ السلام قرآن پڑھ دے لگاؤ دی گل ہے نا قرآن نال پیار دی گل ہے قرآن نال محبت دی گل ہے میرے آقا نے خود قرآن نال محبت بھی کیتی اپنے منن والیاں دی تربیت بھی انج دی فرمائے آپ بھی وہ جیڑا استاد آپ قرآن نال اتنا پیار کردا اس استاد دے شاگرد بھی اسی طرح محبت پیار دا اظہار کردے نے پیار اے کوئی وجہ ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام دے کول میری تیری اماں جان حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا میں قربان اس پاک پیغمبر دی زوجہ محترمہ تو اپنی اماں جان دی عظمت تو پیارے پیغمبر علیہ السلام دے کول آیا آپ فرما دے نے ایشا دیر کر چھڑیا لیٹ آئی ہے دیر نہ لائی خیریت ہے آسی عرض کر دیا نے سونیا آتے میں دوڑے والی رئیسان کوئی بندہ مسجد دے اندر قرآن پہ پڑھتا سی آواز بڑی پیاری تے بڑی سونے اللہ دے پیارے نبی جی میرے پڑھتے قدم رک گئے تے میں قرآن سنن لگ گئی پڑھ دے قدم رک گیا محبوب میں قرآن سنن لگ پئی اور سونے قرآن نال دل لگایا کرو قرآن نال پیار پایا کرو قرآن نال محبت رکھیا کرو اللہ دی قسم ہے قرآن دلاں دی بہار جے موسیقی روح دی خزان ہے آج ساڈی بدبختی تے بد نصیبی دا عالم ہے جڑا نبی موسیقی ختم کرنے واسطے آیا ڈھول نو ختم کرنے واسطے آیا واجے ختم کرنے واسطے آیا اس نبی دے ملاتے واجے بلکہ فوجی بینڈ بجائے جا رہے ہیں بد قسمتی ہے کہ اونا دی قیادت علماء کرام فرما رہے ہیں اور جس موسیقی نو میرے پاک پیغمبر علیہ السلام توڑن واسطے ختم کرنے واسطے تشریف لے آئے آجاسا پیغمبر علیہ السلام دے اے جناب جشن آپ دی ولادت انہوں منانا انہوں اپنانا شروع کر دیتا دعا کرے کر پیارے پیغمبر علیہ السلام نے جنہ چیزاں تو نفرت کی ہے اللہ انہ چیزاں تو نفرت کرن دی توفیق عطا فرما دے قادتے ایتھے آکے مکنی ہے پیارے پیغمبر علیہ السلام آپ نے جدو سیدہ کو اے سنیا نا حضور کو بندہ بڑا سونا قرآن پڑھتا پیا ساڑھے کا ہوگا نا وہ آنگا اچھا اے میرے بہتا وڈا شیخ ہے اے میرے بہتا وڈا مولوی ہے انہوں میرے بہتیاں زیادہ ایتا روایتاں ہو دیا نے اے رہ وڈا شیخ الحدیث اپنے گھر تو سائیں وہ سر پہ چاڑیا نا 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 اللہ میرے آقا علیہ السلام دے کول تے اے دلیل ہے بھی سی پڑھ دے تے ٹھیک ہے میرے نال چنگا کون پڑھ سکتا ہے قرآن تے میرے سینہ پاک تے نازل ہوندا ہے نا حضور تے کیا بھی سکتا پر آکھیا نہیں پیارے پیغمبر علیہ السلام بے ساختہ اپنی جگہ تو اٹھے ایج مسجد کے اندر جا کے پیغمبر نے نظر دوڑائے تے میرے آقا ویندے نے حضرت سالم اللہ دا قرآن پہ پڑھ دے لے حضرت سالم اللہ دا قرآن پڑھ دینے بیان اور سونے ذرا اندازہ کرو ہن بلا کتنے پیار محبت نہ پڑھتے ہوں گے میرے آقا علیہ السلام کو تشریف فرمانے تے آسمان والکائنات دے امام نے نظرہ اٹھائیاں فرمانے نے عرشاں والیا تیرا شکر ہے ایڈی سونی آواز والا بندہ تو میرا امتی بنا دیتا ہے ایڈی سونی ایڈی پیاری آواز والا بندہ تو میرا امتی بنا دیتا ہے اور یہ تے حضرت سالم نے نا ایک سفر دے اندر جان دیا پیارے پیغمبر علیہ السلام صحابہ نال نے اور حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ
قافلے دے ہم سفر نے ساتھی نے رات دا اندھیرا ہے سانو تے اندھیرا کوئی ہور ہی سوچدا ہے نا منہ تے رضائی لئیے بابے انہاں دے وچ فیس بک چلدی ہے ہن بابیاں دیاں راتاں فیس بک چلاندیاں گزردیاں نویں نسل دا تے ستیا ناز ہوندا ہی ہے پیا پرانی نسل دا بیڑا غرق ہون ڈیا اللہ ساڈے حال تے رحم فرما آمین آمین نہ آکھیا اے آمین تے کہہ دیو اللہ سانو قرآن دا پیار نصیب وہ دور گزر گیا شکوے اسی کرنے ہیں رحمت نہیں ہو رہی رب ساڈے تو ناراض ہو گیا اور جناب معاشرے بد امنی آ گئی ہے بے سکونی آ گئی ہے اور بے برکتی کیوں نہ ہوئے بے سکونی کیوں نہ ہوئے پریشانی کیوں نہ ہوئے اساں گھراں تو قرآن نو کر دیتا ہے کسی دور اندر راتا تہجد ویلے بزرگ اٹھ کے قرآن پڑھیا کر دے مسجداں دے اندر نوافل ادا کر دے گھراں دے اندر قرآن دی تلاوت کریا کر دے اج وہ رونقاں نہیں رہ گئیاں جتھے قرآن پڑھیا جاندا سی وہ جگہ موسیقی نے لے لئی ہے وہ فقط موسیقی نے لے لیا ہے اپنے گھراں دے اندر قرآن دی بہار پیدا کرو مینوں رب ذوالجلال دی قسم ہے تو گھر دے اندر قرآن پڑھنا شروع کر دے رب تیرے گھر تے اپنی رحمتاں دی بارشاں کرنیاں شروع کر دے قرآن نال پیار پائیے قرآن نال محبت پائیے اور آئیے ذرا غور فرمائیں حضرت ابو موسیٰ رضی اللہ تعالی ہنیرا سی تے کلے ہی وکھرے جا کے قرآن پڑھن لگ کی کرن لگ پیا قرآن دی تلاوت کرن لگ پیا تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام ہنیرے جی کھلو کے سنن لگ پیا آپ سنن لگ پیا انج کیا لو شاگرد پڑھدا پیا استاد سندا پیا اور میں کہا کرنا شاگرد قرآن سونا پڑھدا ہوئے نا تلاوت سونی کردا ہوئے واز چنگا کردا ہوئے تقریر اچھی کردا ہوئے جمعہ شمع چنگا بل پڑھا لیندا ہوئے تے استاد فخر نہ لاندا ہے آج بڑا اپنے آپ ٹوری مولوی سمجھدا ہے نا میرا شاگرد جے ہاں جی فخری انداز نا اجڑا بڑا فنیہ بنیا پھردا نا سٹیجاں تے سنبھالیا نہیں جاندا اے میرا شاگرد جے تے جے کوئی انتظامیہ دا کوئی صدر کوئی سیکٹری او پھر وہ آندا ہے ساڈے مدرسے جو پڑھ کے آیا جے ساڈے مدرسے دا فارغ ہے تے جے مجمع وچ باپ بیٹھا ہوئے تے او دا سر فخر نال اونچا ہو جاندا ہے وہ آندا ہے استاد جی شاگرد تہاڈا ہے انتظامیہ دے صدر صاحب اے تہاڈے مدرسے دا فارغ التحصیل ہے پر جس لال نو اللہ نے انیاں عزتاں دتیاں نے اے لال اللہ نے مینوں عطا فرمایا اے میرا بیٹا اے میرا لخت جگر استاد دا سر فخر نال بلند ہوندا ہے اور میں قربان جاواں میں تے انج وی کہاں گا اس استاد جیسا کائنات اندر استاد ہی کوئی نہیں تے اونا شاگرداں ورگا کائنات اندر دوجا شاگرد بھی استاد بھی کوئی نہیں تے ان جیسے شاگرد بھی کوئی نہیں اور شاگرد کیسے سبحان اللہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی نظارے تے بیتی اشارے تے بیتی آقا دے سونے دوارے تے بیتی نبی جی دی فوجاں قطاراں دے ساتھی نبی جی دی فوجاں قطاراں دے ساتھی اور لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی حضر آج او مزاراں دے ساتھی کون میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام حضرت ابو موسیٰ اللہ دا قرآن پہ پڑھ دیں اور حضرت ابو موسیٰ
موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ او صحابی نے کہ جنہ دے متعلق 4 صحابہ دے بارے دسیا نا قرآن سیکھنا ہوئے تھے انہاں کولو سیکھیا کرو، انہاں جو ایک حضرت ابو موسیٰ عشری بھی نے رضی اللہ تعالیٰ عنہ قرآن پتہ نہیں کڈے سوز نال کنے پیار نال کنے ترنم نال کڈی محبت نال آج اسی آنے خطیب پاکستان قرآن پڑھ دے سن سینے ٹھار دیندے سن، حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ قرآن پڑھ دے سن کلیجے ٹھنڈ پا دیندے سن، ہاں جناب حضرت یزدانی قرآن پڑھ دے سن، مناظر اسلام قرآن کی تلاوت کر دے سن، حضرت روپڑی غزنوی سلفی مدن پوری قرآن پڑھ دے سن، انج لگدا سی کہ جویں قرآن ہن آسمان تو نازل ہوندا ہے او یار انہاں دی قسمت دے کیا کہنا جنہاں دے سامنے قرآن نازل ہوندا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دا غلام صحابے ایڈے سوز نال ایڈی محبت نال اللہ دے قرآن دی تلاوت کر دینے ویل کہ میرے پاک پیغمبر سن کے فارغ ہوئے نا تے آپ فرمان دینے ابو موسیٰ انج لگدا جویں اللہ نے جناب داؤد علیہ السلام دی آواز وچوں تینوں کوئی حصہ عطا فرما دیتا ہے۔ بڑا سوز بڑی محبت سی بڑی مٹھاس سی حضرت داؤد علیہ السلام دے پڑھن اندر مفسرین نے لکھیا کہ حضرت داؤد علیہ السلام جدوں زبور دی تلاوت فرماندے نا تے حالت اے ہوندی آپ اپنی آواز نو ذرا بلند کر دے تے پہاڑاں دے پتھر بھی نال بول کے اللہ دی تسبیح پڑھن لگ گئی، پتھر پہاڑاں دے پتھر بھی نال اللہ دی تسبیح بولن لگ پیندے، اور ایتھے ہی بس میں حضرت داؤد علیہ السلام دی آواز اندر اتنا سوز اتنی مٹھاس اڑ دے پرندے اپنیاں پروازاں روک لیندے تے نال اللہ دی تسبیح پڑھنا شروع کر دیندے۔ میرے بھائی میرے برادر میرے پاک پیغمبر علیہ السلام آپ قرآن علیہ محبت کیوں نہ کر دے کہ رب العالمین فرما رہے ہیں یَتْلُو عَلَيْهِمْ آیَاتِهِ یَتْلُو عَلَيْهِمْ آیَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ محبوب تہاڈی بےعزت دا مقصد ایوے، تہاڈی آمد دا مقصد ایوے، تہاڈی میلاد دا مقصد ایوے کہ 3 چیزاں اس آیا مبارکہ دے اندر اللہ نے بیان فرمائیاں، قرآن دی تلاوت کرنا نمبر 1، نمبر 2 سونیاں لوکاں دے دلاں نوں پاک کرنا، شرک بدعات خرافات انہاں سارے اندھیریاں تو محبوب دلانو پاک کرنا ہے تے میرے پیغمبر نے پاک کیتا بھی ہے، نبی نے پاک کیتا بھی ہے۔ اور نمبر 3 انہوں کتاب و حکمت دا علم سکھلانا، اور پیارے پیغمبر علیہ السلام نے انہاں 3 چیزاں نو اپنی زندگی دے اندر اپنی زندگی دا مرکز و محور بنایا، قرآن بھی اللہ دا لوگاں تک پہنچایا، لوگاں نو سنایا، اور پھر اس قرآن دے ذریعے نا لوگاں دے دلاں نو پاک تے صاف کیتا، اور واقعتاً ہی انہاں نو کتاب و حکمت دا علم سکھلایا۔ کل جڑے چور تے ڈاکو سن اج وہ اللہ دے ولی بن گئے نے، کل عزتاں دے لٹیرے سن اج عزتاں دے محافظ بن گئے نے، کل میرے پاک پیغمبر دے دشمن سن اج نبی دے جانشار بن گئے نے، کل جہنم دے کنارے پہنچے سن اج اللہ نے انہاں نو جنت دا حقدار بنا دیتا ہے۔ اللہ مینوں تانوں بھی کتاب و سنت نو اپنی زندگی دا مرکز و محور بنان دی توفیق عطا فرمائے، اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ آج دی کانفرنس دی ہر تقریر اسے وقت ہی تانوں میموری کارڈ دے اندر مل سکتی ہے۔ بدر الہدا CD سسٹر واڈو دے دوستاں تو سبحان ربک رب العزت عما یصفون وسلام